نوجوانوں کیسا منظر ہوئے گا مکے دی گلی ہوئے گی دیوالی دی برات جا رہی میرے نبی دولہ بن گئے اما خدیجہ دلہن بن گئی نوجوانوں پھر برات میرے نبی دی جا رہی نبی پاک دے چاچے براتی نے پھپھیاں براتی نے تائے براتی نے میرے نبی دے خاندان والے براتی نے قریش دے سردار براتی نے سارے نو بڑے چانے پر جنہوں سارے تو پہنچا جائے او محمد دا بچپن دا یار ابو بکر صدیق گرامی قدر ہن کملی والدہ نام اما خدیجہ دے کنہ تک پہنچ گیا تے حضرت صفیہ نے آکھیا خدیجہ نا تے دا محمد پر لوگ انہوں صادق تے امین کہہ کے پکار دے تھکے تے نہیں اجے گل شروع ہوئی ہے ایک دن حضرت صفیہ آئیاں تے وکھیا تے اما خدیجہ بڑی پریشان بیٹھیاں حضرت صفیہ فرما لگی خدیجہ کیوں پریشان اما خدیجہ فرما لگیاں کہ وجہ یہ کہ مکہ المکرمہ تو ہر سال ایک قافلہ تجارت دا ملک شام جاندے اما خدیجہ فرما لگیاں کہ میرا بھی قافلہ جا رہا ہے میں اس تو پریشان ہاں کہ میں لوگوں نے پیسے دے کے کاروبار بھی کروانی ہاں تے لوگ ادھے پیسے کھا جاندے نے ادھے منوں دے دیندے نے اتھے کوئی نہ دیانت دار ہے نہ کوئی امانت دار ہے آپ فرما دیا کہ میں اس تو پریشان ہاں کہ میرا شوہر ہوندہ باپ ہوندہ میرا بھی کوئی بیٹا جوان ہوندہ تے میرا کاروبار سنبھال دا پر میرا کوئی نہیں نا باروں لوگوں کو کروانے ہاں تے لوگ امانت دار نہیں تے پیسے کھا جاندے نے امانت دار کو ملتا نہیں حضرت صفیہ بول کے فرما دیا جے آنکھیں تے ایک امانت دار نو میں بھی جاننی ہوں ادھنا گل کر کے ویکھلا ہو سکتا تیرا کاروبار سنبھال لے یقین نہ سنبھال لیں گے اما خدیجہ فرما دی اس زمانے چ کون ہے امانت دار ہن اج دے معاشرے چ تسی ویکھ لو کاروبار کرنا ہے پارٹنرشپ کرنی ہوے تے تسی ہزار والی سوچ دیو کہ بندہ قابل اعتماد ہے کہ نہیں او معاشرہ تے اس تو بھی گیا گزرا سی کوئی کسی تے بھروسہ نہیں کر سکتا اما خدیجہ فرما لگی کون ہے حضرت صفیہ فرما لگی یاد کر میں تینوں کہنی میرا ایک بھتیجا محمد مکے دے لوگوں نو صادق تے امین آکھ دے تے جے آنکھیں تے بلاواں اما خدیجہ فرما دیا بلاؤ ادھر حضرت صفیہ دا پیغام نبی پاک نو ملیا کہ ذرا خدیجہ دے محل وچ آیا جے ادھروں میرے نبی ٹر پہ ادھر اما خدیجہ دی ایک بچپن دی سہیلی سی جدا نام سی نفیسہ ان بلا لیا درمیان ایک باریک جا پردہ شاجی تے او سامنے دروازے جو نبی پاک نے گزر کے آنا ہے تے ادھر اما خدیجہ تے صفیہ تے نفیسہ بیٹھ گیا ادھر کملی والے خرامہ ٹر دے آئے تے جدو انج کر کے دروازہ کھلے آنا اما خدیجہ فرما دیا میری پہلی نگاہ رکھے مصطفیٰ تے پئی تے دل آو گیا دل آو گیا تے خواب والا سورج اے تے ہوئی ہے جگہ میں خواب چوے کھیا سی اور رنگ دے ماتے اما خدیجہ کہہ دیا انگے ایک ماہ مدن گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں ایک ماہ مدن گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں ایک ماہ مدن گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں وہ دکھا کے پھبل وہ سناؤ کے سخن مورا پھونک دیا سب تن من دھن ایک ماہ مدن گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں وہ دکھا کے پھبن وہ سنا کے سخن مورا پھونک دیا سب تن من دھن اے تے ہو گئی ہندی اجازت دے وہ تے پنجابی تے ترجمہ کرا چلو تسی نہیں بولے پھر کدے صحیح انشاءاللہ لے جو سنبھال اللہ نال ہی سنبھال کے لے جو تسی دیتے نا او میں نو دے دو میں نال لے جاؤں جنہی جوڑ کے رکھی سارے بولو سبحان اللہ میاں محمد بخش نے در ترجمہ جے فرمایا آپ فرما دینے کالے کنڈل کالے کنڈل
لگی زلف مہید گال جھلے ان کیڑا اکھ نلے اکھ ملا محمد لٹ کھڑیا دل میرا اکھ نلے اکھ ملا محمد لٹ کھڑیا دل میرا۔ اما خدیجہ فرما دیا جدو خرامہ نبی پاک آکے سامنے بیٹھے نا، توجہ میرے والے نبی پاک صلی اللہ علیہ وسلم آکے بیٹھے تھے، اما خدیجہ فرما دیا دل پہ پہلی نظر چی گیا۔ حضور علیہ السلام نے فرمایا پھپھو جان میں نے کیوں بلایا ہے؟ اما خدیجہ بول کے فرما لگے جی میں بلایا، میں بلایا۔ ہر سال تجارت دا قافلہ ملک شام جاندے تے میں چاہنیاں اس مرتبہ قافلہ تسی لے کے جاؤ، سنیا تسی صادق تے امین ہو۔ نبی کریم علیہ السلام نے فرمایا جی میں لے جاواں گا تے توہاڈا سودا تے مال بڑی امانت داری تے بڑی دیانت داری نال بیچ کے آواں گا۔ اما خدیجہ دل لمحہ جو لفظ نکل گیا، فرمان لگے کنی تنخواہ لو گے؟ شاہ جی ان میرے نبی دی ہاشمی رگ پھڑک اٹھی۔ حضور خاندانی تاجر سے، نبی پاک دے چاچے بابے تایا جان، حضور دے سارے دادا جان، حضور دے خاندان سب عرب دے مشہور تاجر سے۔ نبی پاک اٹھ کے کھڑے ہو گئے تے فرمایا خدیجہ اسی کو تینوں تنخواہ لین والے لگنے ہیں۔ جد حضور اس لہجے نال اٹھ کے کھڑے ہوتے اما خدیجہ گھبرا گئی تے فرما دیا تسی کیویں راضی ہو؟ حضور نے فرمایا میں تیرے نال پارٹنرشپ تے کراں گا، اس طرح کراں گا کہ جڑا مال تیرا میں بیچ کے آواں گا جتنا منافع ہو جائے ادھا تہاڈا تے ادھا ساڈا۔ اما خدیجہ فرما دیا مینوں قبول ہے تے دل چ فرما دیا جتھے دلاں دے سودے ہو جان اوتھے مالاں دے سودے تے نہیں نہ کری دے، اتھے سودے دلاں دے ہو جان۔ او بھائی حساب تے شریکاں نال کری دینے، حبیبہ نال حساب تے نہیں نہ کری دے۔ ایک باپ دے دو پتر ہومنا تے باپ دے جاون تو بعد ایک دوسرے دے شریک ہوندے نے، باپ دی دولت تے شریک ہوندے نے، ادھی اودی تے ادھی اودی۔ پتہ چلے جڑا شریک ہوئے او ادھے دا وارث ہوندا ہے، پر جڑا حبیب ہوئے نا انہوں آکھیدہ جی کلی بھی تیری، جلی بھی تیری، اولاد بھی تیری، مال بھی تیرا تے اسی بھی تیرے۔ شریک ادھے دا وارث ہوندا ہے، حبیب سارے دے مالک ہوندا ہے۔ سودے دلاں دے جتھے ہو جانو تھے مال دے سودے نہیں کری دے۔ اما خدیجہ فرما دیا جی دوست تساں جو آکھے سانو قبول ہے۔ لو بھائی جدو قافلہ چلن دا ویلا آیا نا تے اما خدیجۃ الکبریٰ نے اپنی کو غلام نو بلایا جدا نام سی میسرہ۔ توجہ ہے میرے وال سارے دی؟ میں نال نال تربیت بھی کرنی ہے تو انہوں اس آستانے دا پیغام بھی دینا ہے تے نال نال برکت واسطے اینا دی نانی تے نانے دا ذکر بھی کری جانا ہے تو انہوں کچھ نہ کچھ تربیت واسطے اس ہستی دی ذات جو سانو کی ملدہ امت دے کے جانا ہے۔ گرامی قدر حضرات اما خدیجۃ الکبریٰ میسرہ نو او پچھلے کمرے چلے گئیاں تے فرما لگیا میسرہ ہر سال میرا قافلہ تو لے کے جانا ہے، اس سال بھی تو جاویں گا پر اگے جانا ہے مالک بن کے، ہون جانا ہے غلام بن کے۔ یہ بڑا مشکل ہوندہ مالک تو غلام بننا ہے نا؟ کتھے سارے دا بندہ مالک ہوئے تے کتھے غلامی اٹھ کے کھڑا ہو گیا کہنے لگا خدیجہ میں تیرا غلام ہاں، میں کسی اور دی غلامی نہیں کرنی، میں کسی دا نوکر نہیں بن سکتا، مینوں کتا غلام بنام لگی۔ اما خدیجہ کھڑکی کھول کے تے حضور باہر کھڑے تے اشارہ کر کے فرما دیا او نا دا غلام بن کے جانا ہی۔ میں سرا کھڑکی چو حضور دا رکھے انور ویکھیا نا تے بہ گیا تے کہنے لگا جی اے دی غلامی کرنی پھر تینوں کہن دی لوڑ نہیں، انہوں ویکھ کے غلامی کرنو دل پہ کرتا ہے۔ میں تیارہ میں نہ دی غلامی چی جاواں گا، میں تیارہ غلامی واسطہ۔ اما خدیجہ فرما دیا تنخواہ میں تینوں ڈبل دے گی پر اس باری ایک کم کر کے آؤں گا۔ کیا لگا کی آپ فرما دیا کہ میں سنیا اس صادق تے امین پر انج کری انجو تے محمد دا سایہ نہیں پر پورے سفر جو محمد دا سایہ بن کے نال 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 روی، جو محمد دی ادا ویکھیں وہ منو آ کے سنا میں
بزرگ لوگ فرماتے ہیں کسی انسان چیک کرنا ہوئے نا، چیک کرنا ہوئے کہ یہ دا کردار اصل کی ہے، 3 کم کروں، یا انہوں قرض دے کے ویکھ لو، یا انہوں کاروبار کر کے ویکھ لو، یا انہوں غصے دی حالت چ ویکھ لو، تے یا انہوں سفر کر کے ویکھ لو، اس انسان دی حقیقت توڑے سامنے بازی ہو جائے گی۔ اما خدیجہ بڑی زیرک اور رسن زمانہ ساز اور رسن میسرہ نو کہہ لگیاں کہ مکے چھتے صادق تے امین مشہور ہے، سفر کر کے نال بے رہنا کچھ 6 مہینے تے پھر ویکھیں اصل کی ہے۔ لو جی میسرہ نو اما خدیجہ نے اس کاملی حضور دے نال بھیجیا۔ این ٹائم تے جدوں سفر شروع ہونے لگا نا، نبی پاک دے چاچے بھی آئے، پھپھیا بھی آئے، تائے بھی آئے، عزیز و اقربا بھی آئے، 25 سال دی میرے نبی دی جوانی ہے۔ کون ہے دیوالی جدو ٹورن لگے تے پھپھیاں تے چاچے تے تائے سینے لا کے رو رہے، اج پہلی مرتبہ نبی پاک سفر تے کاروبار واسطے جا رہے، تجارت واسطے جا رہے، پھپھیاں تے تائیاں تے چاچے تے سارے تائے بھی رو رہے۔ کیوں؟ کاش اج محمد دی ماں آمنہ زندہ ہو دے، کاش اج ابو عبداللہ زندہ ہو دے۔ ماں کیڑے چاواں نال پتر نو اج پہلی بار تجارت دے سفر تے جا رہے تے کاروبار لے جا رہے تے ماں ٹور دی۔ جوانوں جڑے ویلے پھپھیاں نے سینے لایا تے امی ابو دی یاد آئی، اولیں دیوالی اپنی ماں تے ابو جی نے یاد کر کے رونے لگے پے، کاش اج میری ماں تے آمنہ زندہ ہوں تھی، بڑے چاواں نال ودیا کر دی۔ ہر پہ کھڑی فرماندے نے ماما والے کو دی لیتے کہ مل جائے کھلے خزانہ، ماما باج محمد بیٹھاؤ، یہ سارا جگ ویرانہ، یہ ماما باج محمد بیٹھاؤ، یہ سارا جگ ویرانہ۔ نوجوانوں جڑے بیلے کملی والے دے ٹرن دا ویلا آیا، سارے نے رو رو کے میرے نبی نو ودیا کیتے آؤ۔ نوجوانوں اما خدیجہ محل دی اوپر والی چھت دے چلیاں گئیاں، کملی والے ٹرن لگے، سارے مکے دے لوگ اپنے اپنے جیاں نے اپنے اپنے عزیزاں نو ودیا کرنے آئے، پورا مکہ امڑ کے آ گیا۔ اس قافلے دے اندر سارے مکے دے تاجراں دا سامان ہے تے سارے دا سامان ایک پاسے، اما خدیجہ دا کلی دا سامان سب تو زیادہ ہے۔ میرے نبی اگے اگے جا رہے، نوجوانوں قافلہ ٹرے آؤ، اما خدیجہ فرما دیا نے قافلہ ٹرے آؤ، میں محمد ہی کنڈ ویکھی تے رو کے کہن لگیاں یا اللہ جاندے دی کنڈ وکھائی آئیوں تے دا چہرہ وکھا دے میں۔ پہلے دن میں سونے دیاں اڈیکھا لگی، قافلہ ٹرے، اما خدیجہ او محل دی اوپر والی چھت کھلو کہ میرے نبی نو ودیا کیتا۔ نوجوانوں قافلہ جدو مکے تو باہر ٹریا نا، مکے تو باہر نکلا، اچانک قافلہ رک گیا۔ نبی کریم نے میسرہ نو بلا کے فرما قافلہ کیوں رکے؟ میسرہ کہہ لگا جی میرے 2 اونٹ بیمار ہو گئے، نہیں ٹر دے نہیں، قافلہ اگے اگے جاندے تے اونٹ پیچھے پیچھے جاندے۔ نبی کریم نے فرمایا اونٹ میرے کو لیا، انہیں آکھا جی اٹھ سکتے ہی نہیں۔ حضور نے فرمایا پھر منو اونٹا کو لے جاؤ۔ حضور خرامہ ٹورے ٹورے اونٹا کو لائے تے میسرہ کہندہ میں ویکھ کے حیران رہ گیا، نبی پاک نے اونٹا دی کنڈ تے ہاتھ یداللہ والے پھیرے، کہندہ حیرت ای ہوئی، اگے قافلہ اگے جاندہ سے اونٹ پیچھے پیچھے جاندے سن، اونٹ اگے اگے جاندے نے تے قافلہ پیچھے پیچھے جاندہ ہے۔ ہاتھ مصطفیٰ دے لگے گئے۔ ایک دن نبی پاک دے صحابی حضرت ابو ہریرہ گزرے تے بڑے پریشان، نبی پاک نے فرمایا ابو ہریرہ کی ہویا؟ عرض کی تھی یا رسول اللہ میں اونٹ خرید بیٹھا، ٹردہ نہیں۔ حضور نے فرمایا اونٹ لیا نا، تے نبی پاک نے اپنے پیر دی ایڑی مبارک ماری۔ چند دن بعد حضور ابو ہریرہ نے فرما دینا ابو ہریرہ اونٹ دا کی حال ہے؟ کہندے نے یا رسول اللہ کہ ٹردہ نہیں سی، ہن رکدا ہی نہیں۔ تے تسی سبحان اللہ گھر جا کے بولے آج۔ میسرہ نے جدو نبی پاک صلی اللہ علیہ وسلم دی عظمت ویکھی نا تے میسرہ کہندا اپنے آپ نو کہنے لگا میسرہ گل یاد رکھ لے، جا کے خدیجہ باجی نو سناواں گے کہ محمد دے ہاتھ لگے تے اونٹاں دی رفتار ود گئی۔
میں سڑک کے اندر قافلہ ٹریا تے میں دیکھ کے حیران رہ گیا کہ نبی کریم دا سایہ کوئی نہیں، حضور دا سایہ کوئی نہیں۔ نبی پاک دے بدل سایہ کر کے نال ٹر دینے تے حضور رک دینے تے بدل رک جاندے نے، حضور ٹر دینے تے بدل ٹر پیندے۔ پڑھے لکھے نوجوان دور و نزدیک تو تشریف لے کے آئے، قرآن مجید وچ اللہ نے فرمایا وَظَلَّلْنَا عَلَيْكُمُ الْغَمَامَ، اللہ فرماتا بنی اسرائیل قوم تے بدل سایہ کر دے سکتے۔ سچی دسو ایڈی بے وفا قوم تے بدل سایہ کر سکتے نے تے خدا دے محبوب تے نہیں کر سکتے۔ میں دا ترجمہ انجا کریا کرنا محبوب خدا کا کوئی ہم پایا نہیں ہے، محبوب خدا کا کوئی ہم پایا نہیں ہے، اس شان کا مرسل تو کوئی آیا نہیں ہے، بے مثل نے محبوب بھی بے مثل بنایا، وہاں جسم نہیں ہے تو یہاں سایہ نہیں ہے، وہاں جسم نہیں ہے تو یہاں سایہ نہیں ہے۔ اپنا رب دا جسم کوئی نہیں تے یار وہ بنایا جدہ سایہ کوئی نہیں۔ اگر میں سایہ تے گفتگو کراں تے پھر علیحدہ تقریر ہے، بس ایک ہی گل سنا دے میں سایہ کیوں نہیں۔ اب ایکھو نا تو آڈا بھی سایہ ہے، میرا بھی ہے، اسٹینڈ دا بھی سایہ ہے، سارے دا سایہ ہے، پر آج جڑی لائٹ پہ بل دی نا یہ دا سایہ کوئی نہیں، روشنی ہے سایہ نہیں۔ کیوں؟ کیونکہ نور دا سایہ نہیں ہوندہ۔ نور دا سایہ نہیں ہوندہ۔ کدے سورج دا سایہ وکھیا جی؟ چاند دا؟ اے بلب اے ٹیوب پہ جلدی میں سایہ وکھا ہوئے نا ہے نہیں نا۔ ہر چیز دا سایہ ہوندہ، نور دا سایہ نہیں ہوندہ، تے کملی والے دا سایہ نہیں۔ تے گل مک گئی بھائی، نور دا سایہ نہیں ہوندہ، حضور دا سایہ کوئی نہیں۔ کدے غور کیتا جائے روشنی سامنے ہوئے تو سایہ پیچھے ہوندہ ہے، تو روشنی پیچھے ہوئے تو سایہ اگے ہوندہ ہے۔ اللہ نے یار نو سایہ نہیں دیتا، فرمایا کیوں؟ اکھیا سونیا جے کسے دن تیرا سایہ بھی تیرے اگے ٹریا نا، تیرے رب تو برداشت نہیں ہونا۔ اتنے بیٹھے پڑھے لکھے ایڈے گورے ماشاءاللہ سارے تسی تشریف فرماؤ، سونے سونے نوجوان بیٹھے ہو، جٹا مرضی بندہ گورا تے سونا ہوئے سایہ ہوتا کالا ہی ہوندہ ہے نا؟ سایہ کالا ہی ہوندہ ہے، جتنا مرضی گورا بندہ سایہ کالا ہوندہ، کیونکہ سایہ ظلمت ہے، اندھیرہ ہے۔ تو میرا نبی نور ہے بھائی، ظلمت تے نور ایک جگہ کدے کٹھے نہیں ہو سکتے۔ یخرجہم من الظلمات الی النور، یا تے ظلمت رہ سکتی ہے تے یا نور رہ سکتے۔ تے ظلمت آتے تے تصور ہی کوئی نہیں، اندھیرت آتے تے تصور ہی کوئی نہیں۔ کون ہے بالی صلی اللہ علیہ وسلم نو اللہ نے نور بنا کے بھیجے، اس واسطے میرے نبی دا سایہ نہیں۔ میں سرہ کے اندر جدو میں آوے کیا تے میں نو خیال آیا ماں سرہ ابھی گلی یاد رکھ لے جا کے خدیجہ باجی نے سناوا گے۔ آؤ میں جلدی جلدی گل لٹورا، قافلہ اگے گیا نا تے رستے چ ایک شہر آیا جنہوں اج ہون ساڑھے دور چ اردن کیا جاندے۔ اس جگہ اردن دے اندر ایک ریگستان ہے، کئی میل تک پھیلیا تے او دے وچ کدھرے بھی سایہ دی جگہ نہیں، قافلے تو جلدی جلدی گزر جاندے سن، کیوں؟ نہ سایہ تے نہ پانی، کدھرے پکھے تے پیاسے نہ مر جائیے۔ قافلے تھے رک دے نہیں، او تھے پورے اردن شہر دے اندر اس ریگستان چ ایک ہی درخت ہے جڑا پستے دا درخت ہے، اج 15 صدیاں گزر گئیاں، اج بھی وہ درخت موجود ہے۔ انٹرنیٹ یوز کرنے والے نوجوان عام ویکھ دے کہ اج بھی تصویر اس دے سامنے کی عیسائیاں دا گرجا ہے۔ اس پورے ریگستان دے اندر یا درخت سائے دی جگہ تے یا گرجا سائے دی جگہ تے اندر ایک پادری ہے جنہوں کئی 100 سال گزر گئے عبادت کر دیا۔ او دا نام کتابہ چ لکھیا نستورہ راہب۔
نوجوانوں جدے قافلہ گزریا نا تے اس پستے دے درخت دے نیچے آ کے قافلے تھوڑی دیر رک دے سن. نبی پاک نا اس قافلے دے نال سن. آپ چونکہ سارے قافلے دے امیر بن کے آئے تے آپ درخت نا ٹیک لگا کے بیٹھے. لوگوں نے اپنے اونٹ اتھے بندے تے کوئی اندر تے کوئی ادھر جا رہا تے لوگ سیر کر رہے تے سفر کر رہے تے لوگ آسانی دی جگہ پہ ڈھونڈ دے. اچانک نستورہ رحب اپنے گرجے چ باہر آیا تے میسرہ نو آ کے پوچھن لگا او جڑا درخت دے سائے تھلے نورانی چہرے والا بیٹھا ہے او کون ہے؟ میسرہ کہنے لگا او بعد ہے جا سانگا پہلے تو دس. اسی ہر سارے تھو گزرنے ہیں تو آج تک کدے باہر نہیں آیا تو کدے کسے قافلے نو چائے پانی نہیں پوچھا. ایتھے رہنا تیرے کول قافلے روزانہ گزر دینے تو کدے کسے دا حال نہیں پوچھا. کدے کسے نو پوچھا نہیں آج کیوں آیا ہے؟ نستورہ حضور والے اشارہ کر کے کہنے لگا اصل چے گالے بھی آج قافلے دا سردار بڑا سونا ہے. آج قافلے دا سردار بڑا سونا ہے. نوجوانوں نستورہ راب کہنے لگا کون ہے؟ انہیں آکھے دا نام محمد ہے. نستورہ کہنے لگا یہ دا تعارف کی ہے. کہنے لگا قریش دے سرداران دا پتر ہے. یہ دا نام محمد ہے. یہ کعبے دے متولی عبدالمطلب دا پوتا ہے. یہ عبداللہ دا بیٹا ہے. ماں دا نایا منا ہے. کہنے لگا میں سرائے میریاں کتاباں چ لکھیا ہے اے اللہ دا آخری نبی ہوئے گا. نیسرہ نے بڑی حیرت نہ نستورہ والے بیکھیا. کہنے لگا اے کیڑی بنیاد تے کہہ رہے ہیں کیڑے ثبوتہ نال کہہ رہے ہیں. کہنے لگا میں ایویں تھے گرجا بنا کے نہیں بیٹھا ہوں. مینوں کئی 100 سال گزر گئے نے اس ریگستان کی عبادت کر دیا. کہنے لگا میں کتاباں چ پڑھیا سی ایتھوں کدے رب دا نبی محمد گزرے گا اس درخت نہ ٹیک لگا کے بیٹھے گا. کہنے لگا او دن آیا میں اس جگہ تے آ کے گرجا بنا کے عبادت کردا رہا کدے محمدیاں ہون گے ویکھاں گا. کہنے لگا جے مینوں محمدیاں خوشبوواں آئیاں نے اج نبوت دیاں خوشبوواں آئیاں نے. کہنے لگا میں سرار لوکی کہندے نے میں کدے باہر نہیں نکلیا کیونکہ مینوں کدے نبوت دیاں خوشبوواں نہیں آئیاں. کہنے لگا لوکی سمجھ دے نے میں اس ریگستان دی عبادت لی بیٹھا رہا. کہنے لگا نا عبادت تے بہانہ سی میں تے محمدی راج کلی پا کے بیٹھا رہا. میں تے اڈی کئی محمدیہ کر رہا ہوں. زندہ آباد زندہ آباد سبحان اللہ. کہنے لگا میں تے مصطفیٰ دی راہ چ کلی پا کے بیٹھا. میں تے اس سونے دی اونڈی کھالی بیٹھا سی. جوڑی آن والے ہو ممبر رسول تے بیٹھا اونڈی کا سچیاں ہوتے ماہی چل کے آندے نے. تسی نہیں بولے میں گل تہاڈی صحت دی سطح دی کر رہا ہوں. آسان کر کے عرض کر رہا اللہ دے نبی یوسف علیہ السلام امام غزالی تفسیر یوسف جو فرماتے ہیں کہ حضرت ہود علیہ السلام کا نبی ہے. انہاں دے دور چ نوجوان سو دا نام سی یہودا. انہیں کتاب وچ پڑھیا کہ رب دا نبی انہاں دا نام یوسف ہوے گا حسن دا تاجدار. انہیں عرض کی تھی انہیں دیر موت نہ دیویں جب تک میں یوسف دی زیارت نہ کر لواں. اللہ نے فرمایا اور مصر تے کنعان دے درمیان ایک کنواں ہے اس کنویں چ جا کے آرام کرتے ایک دن یوسف آوے گا. انہیں کنویں دی دیوار وچ جگہ بنائی تے اللہ اللہ کرن واسطے وچ بیٹھ گیا. 1200 سال گزر گئے. 1200 سال بعد حضرت یوسف پیدا ہوئے. آپ دے بھائیاں نے جدو آپ نو رسی نہ بند کے تے کنویں چ لٹکا کے رسی کٹ دیتی نا تے جبریل جنت دا تخت لے آ کے یوسف دے قدمہ تھلے بچھایا تے یوسف تخت تے بیٹھ گئے. او یہودا نام دا نوجوان بھی کنویں دی دیوار چ نکل کے او بھی تخت تے بیٹھ گیا. حضرت یوسف دے ول ویکھ کے تے حیرت نہ فرماون لگے مینوں تے ویراں کھوہ چ سٹے ہے تو کتھوں آیا؟ ہاتھ جوڑ کے کہنے لگا سونیا ویراں دا گلہ نہ کر تینوں کھوہ چ ویراں نہیں سٹیا تینوں کھوہ چ میریاں اڈیکاں لے کے آئیاں نے. پتہ لگیا اڈیکاں سچیاں ہوں تے سائیں چل کے آ جاندے. یا جے میرے نبی احد پہاڑ تے گئے تے اودے تے زلزلہ آ گیا. نبی پاک نے ایڑی مار کے فرمایا ٹھہر جا تینوں نہیں پتا تیرے تے ایک اس ویلے نبی ہے ایک صدیق ہے 2 شہید کھلوتے.
سال تو اس ماہی دیاں اڈیکاں واسطے تھے بیٹھا رہے ہیں اج سائیں آگے نے نا میسرہ کے اندر میں خیال آیا آبی گلی یاد کر لما جا کے خدیجہ نو سنا مانگا کافی لٹوریا ملک شام آ گیا رستے چکی کی ہویا پھر کدے سنا مانگا ملک شام جدو پہنچے تو صبح صبح دا ویلا تے آکے ملک شام دی منڈی تے بازارے سارے تاجر اپنا اپنا سامان لگاما لگ پہ دکان سجان لگ پہ میسرہ کے اندر میں بھی اپنا سامان سجانا شروع کی تھا ان میں سامان بیچا تجارت شروع کریے کہندہ ہے کہ اگے آکے سی سامان سجا کے دکانہ سجا کے منادی کران دے سا ملک شام آؤ ملک مکہ دا سامان آگے آکے خرید لو تے پھر لوگ ہم دے سان کہندہ ہے اس بار کی ہویا کہ اجی ایسی صبح صبح دکانہ سجا رہے ہیں سارے تاجر دکانہ سجا رہے میں بھی سجا رہے تے نبی پاک میرے کل کھلو گے بس کھلو گے جیڑا ملک شام دا ادھر شامی گزرے او بھی میری دکان تے کھلو جائے جیڑا ادھر گزرے او بھی کہندہ کہ نبی پاک میرے قربے چ کھڑے رہے تو لوگ سودا خرید رہے تو پیر ہوئی نا تے نبی پاک خیمے چندر آرام کرنے چلے گئے حضور کی گئے سارے گئے میسرہ کہندہ میں حیران ہو گیا کہ لوگ کتھے گئے گاہ کتھے گئے کہندہ آجے میں اسے حیرت چاکے ایک بابا ٹردہ آیا وہ سامان دیکھتا میرے کو ریب آکے انہیں کہ کمبل پسند کیتا کہنے لگا میسرہ ایک کمبل کنے رہے میسرہ کہندہ میری صبح دی عادت بگڑی سی میں قیمت ڈبل کر دیتی ہیں سان لوگ ڈبل قیمت خریدی جا رہے میں بابے نو ڈبل قیمت سی تے بابے گھوری پا کے بڑے غصے نہ میرے بل بیکھیا تے بابا کہنے لگا تسی مکی بڑے مہنگے نہیں ہو گئے میسرہ کہندہ میں نے خیال ہے صبح دا تے بولیا کوئی نہیں ایک کیوں بولے میسرہ دی تے بابے دی گرما گرمی ہو گئی تے بابے نو میسرہ کہنے لگا بابا جے سامان خریدنا نہ خرید میں اتنے دا ہی بیچنا ہے تے بابا بڑے گرم مزاج نہ بول کے کہنے لگا میں سنیا تیرے مکے چے کعبہ ہے اس کعبے چے 360 خدا تو سا بنا کے رکھے نے انہا خداما چے 4 خدا تو آٹے بڑھے نے لات منات حبل تے عزہ حبل سب تو بڑھا تو آٹا خدا ہے کہنے لگا حبل دی قسم اٹھا کہ اے کمبل اتنے دیتے میں اتنے دے خرید لما گا چک اپنے رب دی قسم ایدر بابے دے لبا جو الفاظ نکلے مولانا جامی رحمت اللہ علیہ فرماندے رہے کہ اندر حضور دے کرنا جو پہنچے نا نبی کریم بڑے جلال دے غصے دے نال خیمے چوبا رہے آئے کہ بابے نو فرمان لگے بابا سودا خریدنا نہ خرید ایسا کدے جھوٹے ربا دیا قسمہ نہیں چکیاں بابے دی نگاہ جھڑے والے نبی کریم دے چہرے تے پئی تے بابے دیاں کجیے پھروی آگے ہاتھ جوڑ کے کہنے لگا سونے ناراض نہ ہو جی میں آنکھیں گایوں میں کر لوا کر لما گے میں سرہ کہندہ میں حیران رہ گیا بابا ڈبل قیمت کمبل خرید کے لے گئے کہندہ میں نے اس ویلے پتہ لگ گیا تاجر میں نہیں وڈا ہویا اے مال نہیں پیا وکدا محمد دا جمال پیا وکدا اجے سارے دکاندار ویلے بیٹھے تے میں سرہ دا ہمارا سارا سامان بھی بک گیا آئیو وجہ سی کہ پہلے سامان تجارت اما خدیجہ نو کدے نہ منافع نہیں سی ہویا جنہ نبی پاک دیواری ہویا میں سرہ کہندہ سا سامان سمیٹیا دکان سمیٹی تے سی واپس مکے بل ٹر بھی پہ باقی سارے پیچھے تے سی پہلے اگے سبحان اللہ ہون میں کیڑے کلام ورتا میں کیڑے جملے بولا کہ تو سی سبحان اللہ کھو گے میں نے پتہ مست ہو گئے ذکر ہی انجد ہے پر شیخ سادی فرما دے اونٹ مستیا ہوئے تے ایک من دی بجائے 2 من پار چک جاندہ ہے شاہ جی نے تو خوشی ہوندی ہوئے کہ انہاں دی نانی تے نانے دا ذکر ہو رہا بھائی
ساڈے بھی تے نبی پاک دا تے ساڈی روحانی اماں دا ذکر ہو رہا نا جنہوں اپنی امی نال پیارے ہو بولے سبحان اللہ جیڑا امی نو امی جی کہہ کے بولاں دا بولے سبحان اللہ یا اللہ جیڑا ہاتھ چکے اس تو اچھا بولے 5 وقت نبا جماعت نمازی ہو جاوے یا اللہ جیڑا اس تو اچھا بولے انہی دیر نیند نہ ہوئے جب تک محمد عربی تے درود و سلام نہ پڑھ لیا کرے لو جی قافلہ مکہ آیا اما خدیجہ کی کر دیا نے او چھت تے چڑیا جاندیا تے روزانہ اڈیکا کر دیا کدو حضور آمن کے کدو حضور او جڑا رام مکے تو شام تو مکے والا آندہ نا اس راب والا بیخ دیا نے نالے بیخ دیا نالے کہہ دیا تیری یاد پئی تڑپاؤں دیئے تیری یاد پئی تڑپاؤں دیئے لالیاں نینا نے جھڑیاں تیری یاد پئی تڑپاؤں دیئے لالیاں نینا نے جھڑیاں کدی اس رستے میں بھی لنگ ماہی کدی اس رستے بھی لنگ ماہی کدی اس رستے بھی لنگ ماہی تیری دید دی حسرتا ہن بڑیاں ان جن جن یاد ستاری ہاتھ کھڑا کر لوے جیڑا جیڑا نبی پاک دیاں یادہ جوڑا ہاتھ کھڑا کر لوے سارے مل کے میرے نال ذرا مدینے والا مرخ کر کے آستان عالیہ جوڑیاں چا بیٹھ کے پنجتن پاک دے ذکر دی ماتھا چا بیٹھ کے ایک باری مل کے کہو رات دا ویلا بھی ہوئے جدو آ جاندے نے مل کے سارے پڑھئے تیری یاد پئی تڑپاؤں دیئے کملی والیا تیری یاد پئی تڑپاؤں دیئے لالیاں نینا نے جھڑیاں کدی اس رستے بھی لنگ ماہی کدی اس رستے بھی لنگ ماہی تیری دید دی حسرتا ہن بڑھیاں بس اڈی کا مک گئیاں تے حضور آگئے زندہ بس پھر اماں خدیجہ نے ویکھیا حضور آگئے نبی پاک دے چاچے تائے تے پھوپھیاں سارے گھر والے نبی پاک نو گھر لے گئے تے اماں خدیجہ الکبریٰ میسرہ نو پچھلے کمرے چلے گئے تے بٹھا کے فرمان لگے وے میسرہ وے جلدی دس پہ کی ویکھ کے آئے میسرہ کہنے لگا باجی خدیجہ تینو کی دساں آؤ جڑا محمدی نسل یہ دیاں بڑیاں شانہ نہیں یہ دا سایہ کوئی نہیں بدلے دے سر تے سایہ کر دینی اما خدیجہ فرما دیاں اے ماکھیں ویخ بیٹھیاں وے کوئی ہور سنا کہنے لگا قافلہ ٹوریا تے اونٹ بیمار ہو گئے محمد نے ہاتھ پھیرے پہلے قافلہ اگے تے اونٹ پیچھے محمد دے ہاتھ لگے تے قافلہ پیچھے تے اونٹ اگے اما خدیجہ فرما دی میں جلدی جلدی کوئی ہور سنا کہنے لگا او جڑا ملک اردن دے اندر او جڑا سانو ملک اردن دے اندر میسرہ ملیا نا او جڑا راہب ملیا نستورہ انہیں آکھیا سی اللہ دا آخری نبی ہے اما خدیجہ فرما دیا میں کوئی ہور سنا کہنے لگا خدیجہ اینجن جب بابا آیا تے او دی میری گرما گرمی ہو گئی پہلے وہ خریددا نہیں سی جدو حضور نو ویکھیا تے ڈبل قیمت خرید کے لے گیا اما خدیجہ فرما دیا میں ہور سنا کہنے لگا خدیجہ اس سال تیرا مال نہیں ہو ویکھیا محمد دا جمال ہو ویکھیا ہی اما خدیجہ فرما دیا میں ساریاں چنگیاں سنائی جانا ہے وے کوئی اونج دی بھی سنا وے کوئی اونج دی بھی سنا
میں سرا کہنے لگا کہ تو سناوا اور رتبہ کراں بیان کی اس بے مثال دا رتبہ کراں بیان کی اس بے مثال دا اے رتبہ کراں بیان کی اس بے مثال دا ثانی نہ کوئی آمنہ مائی دلال دا ثانی نہ کوئی آمنہ مائی دلال دا لو بھائی گل پکی ہو گئی ادھر اماں خدیجہ نے نفیسہ نو بلایا تو نفیسہ نو بلا کے کہن دیا نفیسہ دوڑ کے جاتے میرے نکاح دا پیغام محمد دے گھر لے کے جا آپ ہی رشتہ بھیج دیتا ادھر نبی پاک دے چاچے تائے پھپھیاں سارے اس بارے فکر مانسن محمد دی شادی کتھے کرانگے کاروبار کی کرنگے جوان ہو گئے نے اتو آواز آئی سونیا تو میرے بوبے بیٹھا رہے جے کائنات دی ملکہ میں تیرے بوبے نہ بھیجاں تے منو محمد عرب کون آکھے گا بس وہ نکاح دا پیغام آگیا لو بھئی نبی پاک دے گھر والے نے رشتہ قبول کر لیا میرے نبی دولہ بن گئے تے اماں خدیجہ دلہن بن گئیاں ہائے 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 اے جڑے جوڑیاں وچ برات نکلے کسے نوجوان دی کدے غور کر کے ویکھیا جے سارے نو بڑے چاہ ہوندے نے ماں نو باپ نو پھپھیاں نو چاچیاں نو تایاں نو خالہ نو مامیاں نو سارے عزیز و اقرباں نو بڑے چاہ ہوندے نے پر جنوں بہتا چاہ ہوندا نا وہ دولے دا بچپن دا یار ہوندا ہے نا نوجوانوں کیسا منظر ہوئے گا مکے دی گلی ہوئے گی کون ہے دیوالی دی برات جا رہی میرے نبی دولہ بن گئے اماں خدیجہ دلہن بن گئی نوجوانوں پھر برات میرے نبی دی جا رہی نبی پاک دے چاچے براتی نے پھپھیاں براتی نے تائے براتی نے میرے نبی دے خاندان والے براتی نے قریش دے سردار براتی نے سارے نو بڑے چاہنے پر جنہوں سارے پہ پہنچا جائے او محمد دا بچپن دا یار ابو بکر صدیق سب نالو بہتے چاہنے ہو صدیق اکبر دی ذات پاکے لو بھائی نکاح ہو گیا کیمیں ہویا پھر کدے عرض کرانگا بس نکاح ہویا تے جدوں برات واپس چلے گئے تے اماں خدیجہ دلکبرا نے دولہ نو اپنے محل چی رکھ لیا شادی دی آئی نا پہلی رات ہن میں جڑی گل سنامن واسطے تو انہوں ساری تقریر سنائی او گل سن لو شادی دی پہلی رات آئی نا اماں خدیجہ نے زندگی دی ساری دولت کٹھی کی تھی شادی دی پہلی رات میرے نبی دے قدمہ چ رکھ دی تھی سیرت نگار کے اندر سونے دا اتنا اونچا ڈھیر سی کہ اس سونے دے ڈھیر دے ایک طرف نبی پاک بیٹھے نے تھے ایک طرف اماں خدیجہ بیٹھیاں نے فرما دیا میرے تے نبی دے درمیان اتنا اونچا سونے دا ڈھیر ہے کہ حضور میں نظر بھی نہیں آ رہے پہلی رات اماں خدیجہ نے ساری زندگی دی دولت مصطفیٰ دے قدمہ چ رکھ دی تھی آج دی عورت مارچ بھی کر دی تے کہہ دی میرے حقوق میں نو دیو تو میں نو آزادی دے لو انہاں دے نال کئی بے غیرت مرد بھی آگے تھے وہ بھی بازار چاہ گئے انہاں بھی آکے ہاں جی عورت نو آزادی دیو دیو جی عورت نو آزادی دیو کیڑی آزادی بکریاں نے ایک دن نہ کہہ دینے کہ جلوس کڑیا تے انہاں کہا سانو آزاد کرو ہر ویلے پنجرے چی رکھی رکھ دیو سانو آزاد کرو او ویچ بھیڑیے بھی رل گئے انہاں بھی آکھا ہاں جی بکری نو آزاد کرو پر وہ جڑا بکری دا مالک سی نا آجری انہوں پتا سی کہ بکری بھولی ہے آج جڑا بھیڑیاں نار رلے ہے نا یہ اصل چاہتا کہ بکری آزاد ہو جائے پنجرے چو آزاد ہو جائے تو میں جنوں دل کرے انہوں کھا جاؤں انہیں آکھا نا میں بکری آزاد نہیں کروں انہوں پتا سی یہ بکری نو آزادی نہیں دلانا چاہتا یہ بکری تک پہنچن دی آزادی چاہتا ہے جڑیاں بچیاں آج اسلام آباد تے لاہور دیاں سڑکاں تے جا کے جلوس کر کے میرا جسم میری مرضی تے مجھے آزادی دو تے نعرے تے سلوگن بنا کے آئیاں نا انہاں چ کئی نوجوان بھی رل گئے کیوں وہ اصل وچ بھیڑیے
وہ عورت دی آزادی نہیں چاہتے، عورت تک آزادی چاہتے ہیں کہ عورت تک پہنچن دی آزادی مل جاتی۔ بابا جی بچیاں نعرہ لگا رہی ہے میرا جسم تے میری مرضی، نہیں، نہ جسم تیرا نہ روح تیری، جسم بھی مالکاں دا، روح بھی مالکاں دی تے مرضی بھی۔ پڑھے لکھے نوجوان تشریف فرماؤ، بزرگ بھی تشریف فرماؤ۔ بابا جی تساں اپنی زندگی چ کسے مائی وڈیری اپنی ماں نو کدرے یار چرخا کت دا ویکھیا ہی ہوئے گا، ہے نا؟ ویکھیا نا بابا جی؟ او چرخا جدو ٹوٹ جاندا سی نا تے مائی گوانڈر نو کہندی سی 2-4 دن چرخا ادھارا دیویں، میں پونیاں کتنیاں تے میں بازار وچ ویچنیاں نے تے دن تھوڑے رہ گئے نے تے میرا چرخا کت ٹوٹ گیا۔ او مائی چرخا ادھارا دیندی سی، اس چرخے نو 5-7 دن رکھنا مائی نے ادھارا تے ادنا پونیاں کت لینیاں جلدی جلدی تے چرخا مالکاں نو واپس کر دینا۔ پر اس چرخے نہ جڑیاں پونیاں کتنیاں نا وہ بازار چ ویچ کے تے پیسے کما لینے، چرخا مالکاں دا تے کمائی اپنی۔ آ جڑا تیرے جسم دا چرخہ ہے نا، اے رب نے تینوں عملاں دیاں پونیاں قتل لے دیتا ہے۔ پونیاں جڑیاں قتل لینی ہیں، نماز، روزہ، حج، زکاة، اس جسم دے نال تے اسے چرخے نہ جڑیاں عملاں دی پونی قتنی ہو، او عمل تیری کمائی ہے تے چرخہ مالکاں واپس لینا کیونکہ انہاں دا ہے، انہاں جویں دیتا ہے اوویں ہی لینا ہے، کیونکہ جسم تیرا نہیں ہے، مالکاں دا ہے، ادھار دیتا ہے تینوں عمل کرن واسطے۔ اسلام دی بیٹی نہ جسم تیرا تے نہ مرضی تیری، جسم بھی مالکاں دا، روح بھی مالکاں دی تے مرضی بھی مالکاں دی چاہیے۔ ساری زندگی عورت کمائی اپنے مرضی اپنے شوہر دی کھا کے نا تے آخر تے پتہ کی کہندی ہے جدو دی آئیاں نا تیرے گھر اگے وہ کی کہندی ہے تو انہوں سارے انہوں پتہ ہے۔ تسی بڑے بولے ہو، تسی بولے نہیں پتہ تو انہوں ہے نا؟ ساری زندگی شاجی کمائی کھا کے نا عورت مرد نو کی کہہ دیئے جدو تے تیرے گھر آئیاں کھاتا ہی کچھ نہیں، ویکھے ہی کچھ نہیں، بھکھی مر گئی۔ اب عید آنی ہے نا، عید اپنے پیکیاں تو 2000 عید آجے نا 2000 تے پتہ کی کر دی بی بی؟ مجال ہے کسی دی کو ہاتھ لا جائے، شوہر دی زندگی ساری کمائی کھانی تو ادھر نام نہیں کرنا، 2000 پہ کیا تو عید آجے نا تے سال بعد بھی بیبیاں نو وکھا کے کہندی ہے پچھلے سال ابا جی بہشتی نے 2000 عید پہ جی سی۔ شوہر دا نام نہیں کرنا، پیکیاں دا نام کرنا۔ اسے نے فرمایا کہ زیادہ عورتہ میں دوزخ چ ویکھیا کیوں؟ شوہر دی نہ شکری کر دیا سن۔ پر ان عورتہ واسطے اس عورت دا کردار ویکھ جنہیں 1500 سال پہلے اپنے باپ دادے پردادے دی تے اپنی ساری زندگی دی کمائی ہوئی دولت شادی دی پہلی راتی محمد قدمہ چلا کر دولت نبی دے قدمہ چلا کے ہاتھ جوڑ کے کہن لگیاں سب کچھ یار حوالے تیرے زندڑی جان بھی تیری مالک تو یوں اور اوقات نہیں میری برباد عملی والے آؤ تیری امیریہ تو صدقے جاواں ادھی رات ویلے اماں خدیجہ نے دولت نبی دے قدموں چ رکھی میرے نبی نے سویر دا سورج طلوع نہیں ہونے دیتا ساری دولت مکے دے غریباں چ ونڈ دیتی اماں خدیجہ نے کہ بھی نہیں آکھیا سونیا میں کما دیا زندگی لگائی ہے تو بن دیا رات بھی نہیں لگائی یہ کہ سونیا سب کچھ یار حوالے تیرے نوجوانوں پر زندگی گزر دی گئی اللہ نے ساری اولاد میرے نبی نو اماں خدیجہ الکبریٰ دے پتن چوئی عطا کی تھی 4 بیٹیاں عطا کی تھیاں 2 بیٹے عطا کی تھے ایک بیٹا حضرت ماریہ قبطیہ جو دیتا نوجوانوں میرے نبی دی تقریباً ساری اولاد اماں خدیجہ الکبریٰ دے پتن چوئی آئی آخری بیٹی جدو زارہ آئی آخری بیٹی جد فاطمہ الزہرا آئی او جڑی ماں دی آنکھاں دا بھی تارا ہے
تاپ دیاں اکھاں دا بھی تارا ہے نوجوانوں جڑے ویلے زہرا تشریف لگے آئیاں تاپ دے ماں رل کے بیٹی دی تربیت میں کر دینے نوجوانوں ایک دن ویلا آ گیا ایک شادی دے ویلا جانا ہے حضرت اما خدیجہ دی گودی چ بیٹھ کے سیدہ زہرا فرما دیا میاں شادی تے چلیے اما نے فرمایا بیٹی اساں نہیں جانا سانو دعوت بھی آئی ہے پر نہیں جانا امی کیوں نہیں جانا فرمایا میں کدے عرب دی ملکہ رہی ہوں آج ساڑھے گھر فقیری آ گئی ہے انہاں شریکہ دیا بیبیاں میں نے مارنے نہیں خدیجہ دی بیٹی آئی ہے زیبر بھی نہیں پہنے چنگا سوٹ بھی نہیں پہنے تے بیٹی ایسا نہیں جانا میں نے مارن گئے بیٹی نے مانو جفا مار لیا عرض کی تھی اماں تے چلنے اسا دنیا دا زیبر کھی کرنے ابو تے فرما دینے مومی دی بیٹی دا حیاء دا زیور ہوندا پالن والی ماں خدیجہ ہوئے تے تربیت کرنے والے ابو محمد ہوئے پھر بیٹی دا کردار کی ہے کہ بیٹی نے آکھیا امی ابو فرماتے نے مومن دی بیٹی دا حیاء دا زیور ہوندا ہے آج دی اس محفل دا میں تو آخری سبق دے کے چلے اپنے گھر چا پردے دا اہتمام کروں تسی آستانہ عالیہ جوڑیاں شریف پانچتن پاک دے ذکر پاک تے آن والے شاہ جی قبلہ دا فیضان ساری زندگی لٹن والے لوگ ہو کیبل تسا اپنے گھر چا بیٹی نو لگوا کے دن دیو میں بڑی معذرت نہ دکھے دل نہ عرض کرن لگا کیبل گھر چا لگوا کے دن دیو ایل سی ڈی لگوا کے دن دیو تسی گھر آؤ شام نو تے بہن تو آڈی کپڑے لیٹ استری کرے تے ڈانٹ دن دیو کھانا لیٹ پکے ڈانٹ دن دیو کدے تسا گھر چا بھی آ کے پوچھا بیٹی بہن آج نمازاں کنیاں پڑی ہیں کدی پوچھا جے یہ بھی پوچھا کرو یہ بھی پوچھا کرو آج نمازاں کتنی پڑھی آج تلاوت قرآن کتنے رکوع پڑھے اس آستانے دا پیغام لے جو آج تو اپنے گھر مزید پردہ سخت کر دو بیٹی بہن گھر دی کوئی خاتون خانہ بغیر پردے تو باہر نہ آوے غیر محرم دے نال باہر نہ آوے اے یہ نہ آستانیاں دا پیغام ہے اے پیران دا پیغام ہے اے نبی پاک دی آل دا تے اے پنجتن پاک دا پیغام ہے عورت مارچ مسلمان دا پیغام نہیں حیاء دن حیاء ڈے اے مسلمان دا پیغام ہے اللہ تعالیٰ دی بارگاہ چ میں آخر تے دعا کرنا اللہ سے ڈیرے تے ویڑے تے بنیرے نو انجی شاہ تے عباد رکھے اللہ شاہ جی کی بلا دی درجات دی مزید بلندی فرمائے حضرت پیر سید طارق حسین شاہ صاحب شیرازی اللہ آپ نمر خدری عطا فرمائے آمین و آخر دعوایا الحمدللہ رب العالمین